چھوٹا جا بس مان رتبہ کربلا تے شہیداں تے ایک غازیاں دا تے ترت وچ درگاہ قبول ہوئے۔ استاد محمد حسین میں مقابلے چ نہیں رکھنا کیونکہ میں ضعیف ہو گیا، نہ مقابلہ کرنا مڑیاں دا کام نہیں۔ ہاں جی مہربانی جناب۔ ترت وچ درگاہ قبول ہوئے، او سجدہ عاشق پاک نوازیاں دا، تیرا حق دے جان قربان کرنا تے یاری یاری ہر کوئی یاد ہے تے دیکھ حسین دی یاری نیزے چڑھ قرآن سنایا تے واہ حسین دی یاری تے سیکھائی تے مکھن تپونا اتے ڈاڈا او خاتم میں او پتر کہا کہ کملے او دین بچوڑا اے دی سخی حسین دا کم آخری بات میاں صاحب دا جسے زیل کردہ مہینہ تو زیل حاجدہ آ جاندے کہتے ہیں یار قربانی کا کچھ کر لوں گا تے جنہ ابتداء ابراہیم اسماعیل انتہائی حسین میاں صاحب نے دنیا کملی چیتے رکھی ہے تے حضرت ابراہیم تلینا بھول کے سارے او یار محمد تے حسین دا دیگر کس ویلے سجدے دے وچ مرے بھول کے سارے اے یار محمد تے حسین دا دیگر وے تے ترت وچ درگاہ قبول ہوئے تے سجدہ عاشق پاک نمازیاں دھارا حق دے جانوے ملا قربان کرنا تے ایک کام نہیں یہ جھوٹیاں بازیاں دا تے کر کے کون زبان چوہار جانا او کم بیمانہ توکھے بازیاں دا عشق فیل ہے تو خدا دیدہ تے عاشق شان ویکھن کار ساندیاں دا تیرا جلال ایمان قبولیاں ابن زیاد کیڑی گل کرنا پیا میں یزید دی بیعت کراں میرا ہاتھ اپنے پائی حسن دے ہاتھ میں میرے پائی حسن دا جناب میرے بابے علی دے ہاتھ میں میرے بابے علی دا ہاتھ جڑا جناب محمد مصطفیٰ سرکار انبیاء دے ہاتھ میں تے میں کیویں میرے نانے دا ہاتھ اللہ دے ہاتھ میں میں تیری یہ بیعت کیویں کہتا ہوں رانچانا 3 مہینے دی دنیا تے تک یوسف ماں کنیانی میرا ربی سونا تے جنہ ویکھیائی او
ओ चन आमना दा ते ओ रच के तू ही जहां ते रांझा नाल ईमान कबूलिया मैं ते किसा तम कर दूर दराजियां दा रांझा छड्ड के अंगना वे कमलिया ना खेड़ा ते हुंदा कदे नूं हक नहीं तांदियां दा ते जदों कदों कर दई तरसी आशिकां ते ओ मालिक रब गरीब नवाजियां दा वारस शाह हकीकी दी लज़्ज़त हो ते पहला चख के लूण मजा